من الشيطان الرجيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. من عمل صالحا من ذكر أو أنثى جو بھی کوئی نیک کام کرے، مرد ہوئے خواہ عورت ہوئے، وَهُوَ مُؤْمِنٌ بشرطے کہ او مومن ہوں، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اسی ان لوگوں بڑی پاکیزہ زندگی عطا کرانگے دنیا دے اندر، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور بدلہ اونا دا جزا اونا دی اونا دے نیک عمال دی وجہ تو اسی قیامت نو عطا کرانگے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 14واں سپارہ، سپارے دا رکوع 19واں، سورت دا نام سورہ نحل، سورت دا رکوع 13واں۔ اسلام
مکمل ضابطہ حیات اسلام نے ہی اپنے منن والیاں نوں انہاں دے حقوق دا تعین فرمایا ہے اور انہاں نوں متعین کردہ حقوق عطا فرمائے نے آقا ہوئے یا غلام ہوئے آزاد ہوئے یا غلام ہوئے بڑا ہوئے یا چھوٹا ہوئے بچہ ہوئے یا بوڑھا ہوئے باپ ہوئے یا اولاد ہوئے شاگرد ہوئے یا استاد ہوئے عورت ہوئے یا مرد ہوئے اسلام نے انہاں نوں حقوق عطا فرمائے نے اور انہاں دے حقوق دا تعین فرمایا بطور خاص اسلام تو پہلا جنہاں نوں کمزور سمجھ کے ظلم و بربریت دا نشانہ بنایا جاندا سی اسلام نے آ کے انہاں دے حقوق دا تعین فرمایا حتیٰ کہ اسلام نے جانوراں دے حق بھی مقرر فرمائے نے انسان تے انسان رہ جانوراں دے حق بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمائے نے تو اسلام تو پہلا عورت نو معاشرے دے اندر کوئی حیثیت نہیں سی کوئی او دی اہمیت نہیں سی اسلام نے آ کے او دے حقوق دا تعین فرمایا ایک بات اور بھی ذہن نشین فرما لو کہ اسلام نے جڑے حق مقرر فرمائے نے عورتاں دے احتجاجی جلوس دے بعد نہیں مقرر کیتے عورتاں دے مطالبات دے بعد اسلام نے حق نہیں دیتے بلکہ اسلام نے تے عورتاں دی زندگی جو لوگاں نے اجیرن بنائی سی بغیر کہے اسلام نے اونا عورتاں نو حق عطا فرما دیتا میں قربان جاواں
قرآن پاک دا مطالعہ فرما لو، یا آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذخیرہ احادیث اور آپ دی زبان پاک تو نکلے الفاظ پڑھ لو، مطالعہ فرما لو، بغیر کسی جبر دے، بغیر کسی مطالبے دے پیارے پیغمبر علیہ السلام نے آ کے عورت نو او دے حق دلوائے نے۔ اور میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر گزشتہ خطبہ جمعہ میں گزارشات کر چکا کہ عورت دا محافظ صرف اسلام ہے، دنیا دا کوئی مذہب اتنا احترام عورت نو عطا نہیں کردا جتنا اسلام نے عطا کیتا ہے۔ اسلام عورت دا محافظ ہے۔ اور آج میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تو آڈی خدمت دے اندر اس حوالے نال گزارشات کراں کہ عورت نو اسلام نے حقوق کی عطا فرمائے نے۔ اسلام میں عورت کے حقوق، اسلام نے عورت دے حقوق دا تعین بھی فرمایا اور اسلام نے عورت نو حق عطا بھی فرمایا۔ ذرا غور کرے آجے اللہ ذوالجلال والاکرام دا قرآن بھی دیکھیے سنیے اور پیارے پیغمبر علیہ السلام آپ دے فرامین نو بھی ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا اور پھر نتیجے تے پہنچنا کہ کیا اسلام نے عورت نو حق نہیں دیتے؟ کیا اسلام نے عورت معاذ اللہ زیادتی کیتی ہے، عورت جبر کیتا ہے، یا عورت نو ظلم و ستم دا نشانہ بنایا، یا انہاں ساریاں چیزاں تو اسلام نے عورت نو بچایا؟ اسلام تو پہلا عورت جبر تے ظلم ہو رہے سن، ادو تو لے کے بھی یہ پراپے گنڈا سی جو ہون تک چلدا آ رہا جی عورت مظلوم ہے، عورت تے بڑا جبر ہے، عورت تے بڑا ظلم ہے۔ ہاں عورت مظلوم اگرچہ ہے ہوئے، لیکن ایسے ادوار بھی گزرے نے کہ جدوں عورتاں نے حکومت بھی کیتی ہے، باقاعدہ مملکت دیاں سربراہ بھی رہیاں نے۔ تاریخ دا مطالعہ کر لو، ملکہ سبا دے متعلق حضرت سلیمان علیہ السلام دے کول ہد نے آ کے تے جدو اپنی غیر حاضری دی دلیل دیتی ہے، انہیں آکھیا جناب میں ایسے علاقے چو آیا کہ جس علاقے چ ایک عورت حکمران ہے، عورت حاکم ہے، یعنی عورت حاکم بھی رہی ہے، اس دے باوجود عورت نو مظلوم بنا کے پیش کیتا جاندہ رہا اور مغرب نے او دے تو فائدہ اٹھایا، عورت نو معاشرے دے اندر لیا کے منڈی دا مال بنایا، بازار دی زینت بنایا، کلبہ دی زینت بنایا اور محفل دی زینت بنایا۔ عورت اس خوشی دے اندر کہ میں نو مردہ دے برابر حق مل دینے پہ خوشی خوشی ایک قدم اٹھان دی رہی اور اس خوشی دے اندر بازار دی زینت بنی اور اسی خوشی دے اندر محفل دی زینت حسن بنی۔ اور میں قربان جاؤں اسلام نے آ کے عورت نو کیسے حقوق عطا فرمائے، میں قربان جاؤں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ مومنہ دی اماں جان حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ نے ایک دن حضور علیہ السلام نو عرض کی تھی، سونے ہو بیبیاں آندیاں نے عورتاں دیاں نے اور کئی مقامات حضرت ام سلمہ نے عورتاں دی نمائندگی فرمائی ہے۔ اللہ دے پیارے نبی
جی عورتاں آندیاں نے کہ قرآن پاک دے اندر مرداں دا تذکرہ کیتا جاندا ہے، عورتاں دا اس انداز نال کتے اللہ ذوالجلال نے تذکرہ نہیں فرمایا۔ تے اماں جی فرماندیاں نے میں ایک دن حضور علیہ السلام نے گل کیتی تے ایک دن بعد ہی میں انج اپنے حجرے دے اندر ہی کھڑی سا دروازے دے قریب تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ منبر تے تشریف فرما سن تے میں آقا علیہ السلام دی زبانوں اے الفاظ سنے تے آیتاں سنیاں۔ آمنہ دے لال علیہ السلام پڑھ دینے پہ ان المسلمین والمسلمات برابر برابر دا ذکر ہون دیا۔ اللہ جڑی سوچ ہے نا برابری دے حق سانو چاہی دے نے، اسلام نے جڑے حق مقرر فرمائے نے اور برابری دے حق لین ویچ پریشانیاں بڑیاں نے، مصیبتاں بڑیاں نے، دکھ بڑے نے۔ آمنہ دے لال علیہ السلام آپ قرآن دی تلاوت فرما رہے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ ذوالجلال نے برابر برابر دا تذکرہ فرمایا ان المسلمین والمسلمات مسلمان مرد تے مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات مومن مرد تے مومنہ عورتاں والقانتین والقانتات اللہ دے فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں والخاشعین والخاشعات اللہ تو ڈرن والے مرد تے اودے تو ڈرن والیاں عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد روزہ رکھن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی عزت دی اپنی شرم دی حفاظت کرن والے مرد تے اپنی عزت دی حفاظت کرن والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا بہتا ذکر کرن والے مرد تے بہتا ذکر کرن والیاں عورتاں اللہ
اینے تسا چیزاں گنوائیاں نے، مومن مسلمان صدقہ کرنے والے، صبر کرنے والے، روزہ رکھن والے، خشوع خضوع پیدا کرنے والے، اپنے نفساں دی عزت دی حفاظت کرنے والے، اللہ سونے آج جنیاں خوبیاں تساں بیان فرمائیاں نے، اگر مرد اپنے اندر خوبیاں پیدا کر لے، عورت کوئی اپنے اندر خوبیاں پیدا کر لے، اللہ سونے ہوئے گا کہ فرمایا اعد اللہ لہم اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ فرمایا ایسے لوگاں واسطے، ایسے مرداں واسطے، ایسیاں عورتاں واسطے اساں اپنی بخشش تیار فرما دیتی ہے، تے انہاں نو مرن دے بعد اسی اجر عظیم نال مالا مال فرما دیاں گے۔ پتہ لگا اسلام نے عورت جبر نہیں کیتا، ظلم نہیں کیتا، بلکہ اسلام نے عورت نو حقوق عطا فرمائے نے۔ میں قربان جاواں اللہ ذوالجلال دے قرآن دا پہلا مقام، اللہ فرماندے نے محبوب اعلان فرما دیو من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن، جیڑا بندہ نیک عمل کردہ، ہن نیک عمل مرد کرے یا نیک عمل کوئی عورت کرے، اللہ ذوالجلال نے ایک قید ضرور لائی ہے، نیکی کرنے والا مرد ہووے، نیکی کرنے والی عورت ہووے۔ اللہ ذوالجلال نے کسے مرد دا ثواب اس واسطے زیادہ نہیں کیتا اے مرد، یا کسے عورت دے ثواب چ تاں کمی نہیں کیتی اے عورت اس واسطے دا ثواب تھوڑا۔ فرمایا نیکی کرنے والا مرد ہوئے یا نیکی کرنے والی کوئی عورت ہوئے، نال ایک شرط لائی ہے، شرط کی ہے، اللہ فرماندے نے واہ مؤمن، شرط ایوے اس مرد نو مومن ہونا چاہیے، اس عورت نو مومنہ ہونا چاہیے، اللہ تے ایمان، او دے رسولاں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان، قیامت دے دن نال ایمان، حشر تے نشر نال ایمان، قبر تے جہنم تے جنت تے ایمان، اینا ساریاں چیزاں تے اگر ایدہ ایمان کامل ہوئے گا، یقین محکم ہوئے گا، اللہ ذوالجلال فرما دینے اسی اینا دے ثواب وچ کمی کر دے ہی نہیں۔ اور سوال پیدا ہوندہ ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے عورت نو پیدا فرمایا، مغربی معاشرہ، مغربی تہذیب جیڑی ہے وہ عورت نو مظلوم بنا کے پیش کر دیے پئی، اے بڑی زیادتی ہے، عورت نو کمرے چ بند کر دیتا جائے، بہت بڑی زیادتی۔ ایک استاد کو لو بچیاں تعلیم حاصل کر رہی نے، آندھی استاد جی تے بڑی زیادتی ہے، عورت کمرے چ بند ہے، مرد معاشرے چ کھلے بازار پھر دے۔ فرمان لگے پتر کدی بازار گئی ہیں؟ جی گئی ہیں۔ کدی ویکھے ہی کہ سونا جیڑا شوکیس بنا کے او دے وچ سجا کے تے باہر گارڈ کھڑا کیتا ہوندہ ہے، پہرے دار کھڑا کیتا ہوندہ ہے، کوئی انہوں نقصان نہ پہنچائے، تے لویا کدی ویکھے ہی باہر ہی رولدہ پھردہ ہوندہ ہے۔ لویا کدی ویکھے ہی دکانہ دے باہر لوکاں نے سریے نو سنگل مارے ہوندے نے، پیا می پہندہ ہے توپ پہندی ہے۔ فرمان لگے پتر اسلام نے عورت نو او عزت عطا فرمائیے، مرد بازار دا میر ہوئے، محنت کرے، کمائی کرے، ہمت کرے، جرت کرے۔ اسلام نے عورت نو گھر دے اندر اس واسطے رکھیا کہ جویں ایک
مرد واسطے، عورت واسطے، معاشرے واسطے سونا قیمتی ہے، اسی طرح ایک مسلمان دی بیٹی دی عزت بھی بڑی قیمتی۔ جو اسلام نے عورت نو عزت آتا تو آپ عزت نہ لبے تے وکھری گل ہے۔ عورت نے جو عزت عظمت عطا کیتی ہے، اللہ دی قسم ہے، اس عزت نو اگر محسوس کیتا جائے، عورت گھر دے اندر بہ کے کھان دیے، باپ کما کے لے آؤندا، بھائی کما کے لے آؤندے نے، پھر ذرا ذمہ داریاں بدل گئیاں نے، ہن اس بیٹی دا نکاح کر دیتا گیا، ہن شوہر دی ذمہ داری ہے، عورت گھر بیٹھے شوہر کما کے لے آئے، ایدیاں ساریاں لوڑاں تھوڑاں پوریاں کرے، پھر حالات ذرا اور رخ اختیار کیتا، اور زیادہ حالات بدلے نے، ہن اے ماں دے روپ وچ آ گئی ہے، ہن ماں اندر بوے پتر کما کے لے آن، بیٹے ماں دا خیال رکھن، او دی عزت دا خیال کرن، او دا احترام کرن، او دا حیا کرن، ماں نو لے آ کے کما کے ماں دی تلی تے رکھن، یعنی عورت نو دے اسلام نے حق کی حق عطا فرمائے نے۔ اللہ اللہ۔ اور اگلی بات بھی ذرا نوٹ فرماؤ، آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ نے عورت نو جو اسلام دی نظر اندر مقام عطا فرمایا، عورت نو جو حق میرے مصطفیٰ نے عطا فرمایا، پہلا حق کے عورت دا ذرا غور کرے آدھے عورت دے حقوق کی نے، پہلا حق کے کہ اسلام نے عورت نو زندہ رہن دا حق دیتا ہے۔ اسلام نے عورت نو زندہ رہن دا حق دیتا ہے، ورنہ اسلام تو پہلا جاؤ جا کے عرب دی تاریخ ویکھو، اسلام تو پہلا بچی پیدا ہوندی ہے تے اس بچی نو جام دے زندہ دفن کر دیتا جاندا، اس بیٹی نو زندہ ہی درگور کر دیتا جاندا، پیدا ہوندے بچی دا گلا دبا دیتا جاندا، آر محسوس کر دینے، لو کوئی اے آکھے گا فلانے دے کار بیٹی پیدا ہوئی ہے، فلانے دے کار بیٹی چل دی پھر دیئے پہ، فلانے دے کار بیٹی، لو جی آج بیٹی ہے کل بیٹی جوان ہوئے گی، کوئی ساڑھا دماد بنے گا، ساڑھے واسطے تے مر جان دا مقام ہے، ڈوب جان دا مقام ہے۔ اسلام نے پہلا حق عورت نو دیتا ہے، زندہ رہن دا پہلا حق اے اسلام نے عورت نو عطا فرمایا۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام، آپ دی آمد تو پہلا ذرا عرب دے معاشرے تے نظر دوڑائیے نا، یار تاریخ دا کتے مطالعہ تے فرمائیے نا، آن والا ایک آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حضور دے سامنے آ کے بیٹھا ہے، آ کے عرض کردہ اے محمد صلی اللہ علیہ وسلم، اپنا ہاتھ آگے بڑھاؤ، میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا، میں اسلام قبول کرنا چاہنا۔ کائنات دے امام علیہ السلام نے اپنا ہاتھ مبارک آگے بڑھایا، ایک کہنے لگا حضرت میرے کچھ تحفظات نے، میں وہ سوال کرنا چاہنا۔ آپ فرما دینے 10 کی چاہنا، عرض کردہ منو اے دسو میں جڑے اسلام تو پہلا گناہ کر بیٹھا ہوں، اسلام تو پہلا جڑے جرم کر بیٹھا ہوں، جڑیاں اسلام تو پہلا غلطیاں کر بیٹھا ہوں، او میرے گناہ معاف ہونگے کہ نہیں؟ کاموں کے والے ہو، اردہ گرتو آن والے ہو، پروانیوں قرآن دیو، آ زبان مصطفیٰ چوں کیسے پیارے پھول کردے نے بیار، زبان مصطفیٰ وچوں کیسے پیارے موتی بکھر
بکھر دینے پیا اور یار کدی بندہ اے ہوئی چون لے اپنیاں چولیاں دی زینت بنا لے تے میں سمجھنا وا بندہ دا بیڑا پار ہو سکدا ہے آپ فرما دینے او اے پوچھنا پیا اسلام تو پہلا جڑے گناہ کیتے نے اونا گناہاں تے غلطیاں دا کی بنے گا جی آقا غلطے ایک ہوئی ہے میرے آقا فرما دینے ان الاسلام یہدم ما کان قبلہ گال ایوے جدو بندہ سچے دل نال توبہ کر لیندہ ہے سچے دل نال اپنے رب کو لو معذرت کر لیندہ ہے سچے دل نال اپنیاں پچھلیاں کیتیاں دی معافی مانگ لیندہ میرے آقا فرما دینے پھر اللہ انہوں اسلام دی سمجھ آتا فرما دینے او دا عقیدہ صحیح ہو جاندہ اللہ تے او دے رسول تے ایمان لے آندہ او دے حکامات دی پابندی کرنا شروع کر دیتا آمینہ دے لال علیہ السلام فرما دینے اسلام تو پہلا جن گناہ نے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیندہ اسلام تو پہلا جن گناہ نے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے بعض سیرت نگاراں نے لکھیا کہ پیارے پیغمبر علیہ السلام نو اے دوبارہ عرض کردہ ہے اللہ دے پیارے نبی جی میرا مسئلہ کچھ ذرا اے دے تو مختلف ہے سونےوں اللہ دے نبیوں اصل گال اے وے کہ میں اپنے اینا ہتھانال کئی بیٹیاں نو زندہ دفن کر چکا ہوں میں اپنے ہتھانال کئی بیٹیاں نو زندہ درگور کر چکا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنی آپ بیتی سناندہ پیا اپنے ہتھاں دیاں کیتیاں کاروائیاں سناندہ پیا انہیں قصہ بیان کیتا آندہ اللہ دے پیارے نبی جی میں اپنی زندگی دے اندر ایک ایسا عمل بھی کر چکا ہوں ایک ایسا بڑا گناہ بھی کر چکا ہوں سونےوں میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی مینوں دیر دے بعد میں تو کے سفر تے ساں مینوں دیر دے بعد پتہ لگا جدوں واپس آیا کہ میرے گھر بیٹی چل دی پھر دیے پئی میری بیوی نے تے میری بیٹی دی ماں نے اس بچی نو میرے کولوں چھپان دی کوشش کیتے اللہ دے پیارے نبی جی بالآخر منو حالات دا پتہ لگا میں بھی صبر شکر کر لیا چلو ہن بھج دی نس دیے پئی گھر دے اندر کھیل دیئے تے خوشی محسوس ہوں دیئے جان دے نا بچے کار دی رونق ہویا کر دینے ایک معصوم بچہ ہوئے نا سال 2-2.5 سال دا تے پورے کار دے اندر رونق نظر ہوں دیئے محبوب چل دی پھر دی سی تے میں بھی سوچیا چلو ہن ذرا بڑی ہو گئی ہے میں اپنے کروں نکلیا میری برادری دے لوگ میرے رشتہ دار اور نہ میں نو ویکیا او ہوئی جہالت والے آوازے کسے او ہوئی جہالت والیاں گلاں کیتیاں میں باہر نکلیا میں نے منو ویکے آوازے کسے گا اور نہ کیا اووے کھوتی والا آ گیا یہ بھی کوئی بندہ جدے کار بیٹی پل دیئے پئی جدے کار بیٹی سنب دیئے پئی اللہ دے پاک نبی جی میرے غصے دی انتہا کوئی نہ رہے میں اینا قدمہ تو ہی واپس گیا میں اپنی بیٹی نو جا کے انگلی نہ لگایا انہوں جنگل دی طرف میں لے کے چلا گیا کئیاں نے آکھیا ایک کھو سی تے اس کھو دے اندر سٹ دیتا بعضاں دے نے گڑا کھودیا گڑا کھود کے اس گڑے دے اندر اس معصوم بیٹی نو دبا دیتا اللہ میری توبہ آج بھی سعودی عرب دے اندر جڑے لوگ گیا نے باب فہد دے سجے پاسے پرلے پاسے ایک جگہ سعودی گورنمنٹ نے
مخصوص کیتی ہے جدے متعلق دس دینے کہ اے او قبرستان ہے جتھے معصوم زندہ بچیانو دفن کر دیتا جاندہ سے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اللہ دے پیارے نبی جی میں اپنی بچی نو لے کے گیا نا، میں اپنے والوں اپنی عزت محفوظ کردہ سوں پیار، میں اپنے والوں سونیوں اپنی بچی نو ختم کرنے واسطے جا رہا ہوں۔ میں گڑا کھو دیا تے میری معصوم بچی میرے قریب ہی بیٹھی ہے، والا اس معصوم بیٹی نو کی پتا میرا باپ کی کرن لگا ہے۔ معصوم بیٹی بار بار اگے بڑھ دیے، اپنے ابو دے چہرے تو پسینہ صاف کر دی ہوئے گی، اپنے ابو دے ہتھاں تو مٹی صاف کر دی ہوئے گی۔ نالان دی ابو جی والا تو اڈائے تھے کی گم ہو گیا، ابا جی کیے تھے تلاش کر دے ہو بیا۔ محبوب سونیوں میری طبیعت وچ کوئی نرمی پیدا نہ ہوئے، غصہ میرے تے سوار سے، اور نہ شریکاں دے تانے شریکاں دیاں گلاں میرے کنہ وچ گونج دیاں سنویاں۔ اللہ دے پیارے نبی جی میں بلاخر اس معصوم بچی نو اٹھایا، اس گڑے دے اندر سٹ دیتا، نال مٹی پانی شروع کر دیتے۔ میری معصوم بچی نالے چیخاں مار دیے پئی، نالے رون دیے پئی، تے نالان دی ابو والا میرا جرم کیے، میرا قصور کیے، میرا گناہ کیے۔ شاید آندھی ہوئے گی ابو اجے تے میرا توانو علامہ بھی کوئی نہیں آیا، میں توڑی عزت حرف بھی نہیں آن دیتا۔ ابو جی میں اجے معصوم آتے بیٹیاں، اللہ دے نبی منو کسے قسم دا ترس نہ آیا، میں دفنا دیتا تے بچی چیخاں مار دیے پئی تے نالان دی ہوئے گی۔ اے میرے ابا جان جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا تینو لب لوانگی تے لیلانگی بدلے سارے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اینج محبوب نے نیوی پائی ہے، میرے آقا علیہ السلام دیاں اکھاں چو آنسو برس دینے پہ، حضور نے اپنا چہرہ مبارک اٹھایا، صحابان دینے یار عجیب آدمی ہے تو اللہ دے نبی نو رلا دیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرمان قرآن نازل ہویا، اللہ فرمان دینے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اوہ اسلام نے عورت نو حق دیتا تے عزت عطا فرمائی ہے۔ وَإِذَا اسلام دے خلاف پر آپے گھنڈا کیتا جاندہ ہے، اسلام نے عورت نو حق نہیں دیتے۔ اللہ فرمان دینے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ پیارے پیغمبر علیہ السلام تے قرآن آیا، اللہ فرمان دینے قیامت دے دن او جڑی زندہ دفن کیتی گئی بچی ہے، اس بچی کو لوں پوچھا جائے گا تیرا قصور کی سی، تیرا گناہ کی سی، تیرا جرم کی سی۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ کس گناہ دے بدلے تینو قتل کر دیتا گیا، کس گناہ دے بدلے تینو زندہ دفن کر دیتا گیا۔ یعنی اللہ ذوالجلال نے عورت نو اے حق عطا فرمایا کہ جی میں مرد زندہ
زندہ رہ اویں عورت نو زندہ رہن دا حق ہے۔ اللہ اللہ۔ اور اگلی گل ایک دفعہ نا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے آنے والا ایک آیا حضور علیہ السلام دے کول بیٹھا ہے، گلاں باتاں ہو رہی نے، گفتگو ہو رہی ہے تے گلاں کردیاں اے دا معصوم بیٹا کھیلدا کھیلدا جویں بچیاں دی عادت ہوندی ہے کھیلدا کھیلدا اپنے باپ دے کول آیا۔ باپ نے محبت دی وجہ تو پیار دی وجہ تو اینو جلدی نال چک کے سینے نہ لگایا، ایدہ منہ متھا چومیا، اینو اپنی گودی دے اندر بٹھایا، پیار کردہ پیا۔ اجے اوتھے ہی بیٹھے نے تے ایدی چھوٹی جی بیٹی او بھی دوڑ دی اپنے باپ دے کول آئے تے بندہ جی میں کردہ اینج باؤں پھڑ کے پشاں کر کے نا سائڈ تے بٹھا دیتا۔ اور جیڑی گال انہیں محسوس نہیں کیتی وہ آمنہ دے لال نے محسوس فرما لئیے، جیڑی گل انہیں نہیں محسوس کی تھی وہ پیارے پیغمبر نے محسوس فرمائے۔ آپ فرماندے نے چنگا نہیں کیتا، انصاف نہیں کیتا، محبوب ہویا کیے۔ فرمایا جی میں پتر نال پیار کیتا ہی ایویں تھی نال بھی کرنا چاہی دا سے، جی میں بیٹے نو چم چٹ کے گودی چ بٹھائے انج بیٹی نو بھی بٹھانا چاہی دا سے۔ یعنی اسلام نے عورت نو محبت والا حق عطا فرمایا، کسے جبر نال نہیں، کسے احتجاجی جلوس دے ذریعے نہیں۔ عورتوں نے جلوس کڈیا ہوئے جی سانو اے حق چاہی دے نہیں، میرے مصطفیٰ نے اللہ دے آرڈر نال بغیر کہن تو جی میں مردانو حق دیتا ہے ایمیں عورتانو بھی حق عطا فرما دیتا ہے۔ نمبر ایک عورت نو اسلام نے زندہ رہن دا حق دیتا ہے۔ نمبر دو اسلام نے عورت نو نکاح دا حق دیتا ہے۔ اگر نکاح نہیں پھر عورت نو شمع محفل بنا دیتا جاندہ ہے، اور جدوں دا عورت نو شمع محفل بنایا گیا عورت نو او دے گمان دے مطابق برابری دے حق دیتے گئے نے یا دین دی کوشش کیتی گئی ہے، او دن تو لے کے عورت نو معاشرے دے اندر ذلیل و رسوا کرنا شروع کر دیتا گیا۔ تسی ویکھ لو بازار دے اندر 90% ایسیاں چیزاں نے، کسے بندے نے کپڑا بیچنا اتے تصویر کدی کپڑے آتے عورتاں دیا تصویراں باقاعدہ فیشن نئے سرے دکھا کے کپڑے تے تصویر عورت دی، سائیکل بیچنا تصویر عورت دی، موٹر سائیکل بیچنی ہے تصویر عورت دی، برتن بیچنا تصویر عورت دی، یعنی عورت نو بازار دی زینت بنا دیتا گیا۔ بیبیو، پہنو، ماؤں، بیٹیو، تسی بازار دا مال نہیں، تسی کار دا مال جے، تسی بازار دی زینت نہیں، تسی کار دی زینت ہو، کار بیٹھو، اولاد دی تربیت کرو، جیڑا کردار فاطمہ نے ادا کیتا ہے وہ کردار ادا کرو رضی اللہ تعالی عنہا، جیڑا کردار سیدہ خدیجہ القبریٰ رضی اللہ تعالی عنہا نے ادا کیتا ہے، حضرت عائشہ صدیقہ نے ادا کیتا ہے، وہ کردار ادا کرن دی کوشش کرو۔ اگر عورت اپنا مقام سمجھ لے، عورت اپنا مقام اگر سمجھ لے، ایک گل اور بھی نوٹ کرو، عورت اگر اپنا مقام سمجھ لے تو پھر اللہ جی ہوئے گا کہ میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی المرأۃ اذا صلت خمسہا، بہ جاؤ اتھلے بیٹھ،
اذا صلت خمسہا وصامت شہرہا وطاعت بالہا واحسنت فرجہا، جیڑی عورت رمضان دے روزے رکھ دیے، 5 نمازاں پڑھ دیے، اپنی عزت دی حفاظت کر دیے اور اپنے خامن دی تابعداری کر دیے، اے اللہ دے پیارے نبی جی اگر ایک کام کرے گی تے لبے گا کی؟ میرے آقا فرماندے نے جنت دے 8 دروازے اللہ کھول دے وے گا، جتوں جی کر دائی جنت وچ داخل ہو جا۔ تو اپنا مقام سمجھے ہی نہیں کہ اسلام نے تینو عزت تے عظمت تے توقیر کی عطا کیتی ہے، تو سمجھے ہی نہیں، تو برابری دے چکریں چ کملیے پئی ہے۔ اپنی عزت نو وے، اپنی عظمت دا خیال کر، اسلام نے تیرے نال زیادتی نہیں کیتی بلکہ اسلام نے تینو حق عطا فرمائے نے۔ پروانیوں قرآن دیو، آؤ ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دا فرمانے گرامی نوٹ فرما لو۔ پیارے پیغمبر علیہ السلام نے عورت نو نکاح دا حق دیتا، نکاح دا حق کیے، سرپرست باپ بھائی یا سرپرست جیڑا بھی اونا دا حق ہے اگرچہ کہ اپنی مرضی نال بیٹی دا ہمشیرہ دا نکاح اگے کر دیں جتھے کرنا چاہندے نے، اور اے بات یقینی ہے کہ جو اچھائیاں اور جو حالات نظر ماں باپ دی ہوندی ہے او بچیاں دی نہیں ہوندی، بیٹا ہوئے یا بیٹی ہوئے، جو حالات ماں باپ جان دینے یا اولاد واسطے جو بہتر چیز ماں باپ جان دینے او بیٹیاں نو پتہ نہیں ہوندا، چونکہ عمر تھوڑی ہوندی ہے، جذبات زیادہ ہوندے نے، لیکن اس دے باوجود اگر اللہ ذوالجلال نے، اسلام نے، صاحب اسلام نے عورت نو نکاح دا حق دیتا ہے، اور حق کیسا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا ولی تو بغیر نکاح نہیں۔ ایدے نالی تے بہت سارے مسائل ایسے نے جڑے خود بخود حل ہو جاندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت نو نکاح دا حق ہے، اور اگلی روایت کی ہے نبی علیہ السلام نے فرمایا بیوہ خامند فوت ہو گیا یا متعلقہ جنہوں طلاق دے دیتی گئی ہے، او دی مرضی او دے مشورے تو بغیر اگے نکاح کرن دی اجازت نہیں، او دی اجازت تو بغیر اے حق نہیں تکیے، او دی اجازت تو بغیر اگے او دا نکاح نہیں کیتا جائے گا۔ خاوند فوت ہو گیا، ہون جو اپنے واسطے اے عورت بہتر سمجھ دیئے حالات دے سامنے نے، شاید کوئی دوسرا نہ سمجھ سکے، بیوہ عورت نے اگر اگے نکاح کرنا، او دا باپ زندہ، بھائی زندہ، ولی زندہ، او اپنے بھائی دے باپ دے مشورے نال اور باپ تے بھائی بیٹی دے مشورے نال او دا نکاح اگے کرے، اور سیبہ کمواری بچی او دا نکاح اجازت تو بغیر نہیں۔ صحابہ عرض کر دینے حضور متعلقہ بیوہ او تے چلو ہویا بھی اپنی رائے دے سکدیا نے، کمواری بچی باقرہ جڑی ہے حضور او تے شرم محسوس کر دیئے، وہ کیویں جواب دے بے گی؟ نبی علیہ السلام فرمان دینے او دی خاموشی او دی اجازت ہے، او دی خاموشی او دی اجازت ہے۔ اے دا مطلب ہے
بیٹی کولوں ماپیاں نو بیٹی تے مان ہوندا ہے دھیاں اگوں بولن نا اے تے انہاں دی مہربانی ہے ماپے جتے چاندے نے نکاح کر دیندے نے لیکن اگر بیٹی نہ کرنا چاہے اپنے ماں باپ نو کہہ دے وے کہ میں فلاں جگہ نکاح نہیں کرنا چاہندے او دے شرعی عیب او تے شریعت دا مذاق اڑایا جاندا کوئی شرعی مسئلہ آڑے آوندا تے عورت نو اسلام نے اے حق دیتا ہے اپنے باپ نو کہہ سکدی ہے اچھا بعض اوقات ایسا ہوندا ہے کہ بچی اجے چھوٹی ہے نابالغ بچی ہے اس بچی دا نکاح باپ نے اگے کر دیتا اسیاں نے اسلام پراپے گنڈا اسلام عورت نو حق نہیں دیندا اللہ دی قسم ہے جنہ حق اسلام نے عورت نو دیتا کائنات اندر کسے مذہب نے دیتا ہی نہیں آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اگر کوئی باپ اپنی نابالغ بیٹی دا نکاح کسے نال کر دیندا ہے ہون اے بچی جوان ہو جان دے رخصتی نہیں اجے ہوئی ہون بیٹی جوان ہو گئی ہے تے بیٹی چاہے تے اس نکاح نو قائم رکھے چاہے تے او نکاح ختم کر سکدی ہے اے اسلام نے عورت نو حق دیتا بچی بلوغت نو پہنچ گئی ہے ہن باپ او دے تے جبر نہیں کر سکدا عورت نو اختیار ہے جیڑا باپ نے نکاح کیتا وڈیا نے نکاح کیتا انہوں قبول کر لے خوشی نال بڑی اچھی گل ہے اگر نہ کرے اور نکاح ختم کرنا چاہے اسلام نے انہوں حق دیتا ہے وہ اپنا نکاح باپ دی مرضی نال ولی دی مرضی نال ختم کر سکدی ہے اور اے حق عورتاں نو صرف اسلام نہیں مہیا کیتا ہے میں قربان جاواں نمبر 3 پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا حق مہر حق مہر عورت دا حق اسلام نے جیڑا مقرر فرمایا حق مہر عرب دا طریقہ کی سی عرب دا طریقہ ایسی کہ ایک پاسے تے بچیاں نو عورتاں نو اپنے واسطے آر سمجھ دے بدنامی سمجھ دے مصیبت سمجھ دے اور دوسرے پاسے کی سی کہ عورتاں دا حق مہر جیڑا او لے کے تے خود ہضم کر چونکہ انہاں علاقے ہیں حق مہر دے اندر زیادہ تر اونٹ دیتے جاندے سن کہ بیٹی دا نکاح کر دیتا حق مہر 5 7 10 بار چونکہ حق مہر اسلام تو پہلا بھی ہے سے لیکن اسلام تو پہلا دی حالت کی سے کہ اگر بیٹی دا حق مہر جنہ بھی بنا دیتا گیا بہت ہے تے پامیں تھوڑا عورت نو عہدے تو محروم کر دیتا جاندہ تے سارا حق مہر ماپے کھا جاندے پرا کھا جاندے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَآتُ النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلًا فَإِن تِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نفسا فَكُلُوهُ حَنِيًّا مَرِيًّا خوش دلی نال عورتانو اونا دا حق مہر دیو اے جیڑی مہر دی رقم ہے نا اے باپ دا حق نہیں مہر دی رقم پراواں دا حق نہیں مہر دی رقم خامن دا حق نہیں اے خالصتاً عورت دی ملکیت عورت دا حق انہوں ملنا چاہیے اے اپنی مرضی نال خامد نو معاف کر دے وے او دی مرضی ہے اور کئی خامد بھی ایڈے عجیب ہوندے نے پہلی ملاقات ہے جی آکھر سنا پھر حق مہر معاف کرنی ہے کہ نہیں ایک کوئی طریقہ نہیں اپنی مرضی نال عورت حق مہر اور اے پتہ ہی نہیں حق مہر میں معاف کرنا ہے کہ انہیں معاف کرنا ہے یہ تے عورت دا حق ہے ایک دوست کہنے لگا جی ایک بی بی فوت ہو گئی تے خامد کو دے کان لگے جا کے آندہ ہے کرما لیا جا پھر تینوں میں حق مہر معاف کیتا چلیا معاف تے او دے کو لو کرانا سی تے تو کرن دے
حق مہر عورت دا حق ہے، تھوڑا یا بہت ہے، اپنی مرضی نال خامن دے حالات ویکھے، کمزور حالات نے، نرم حالات نے، پریشان ہے، معاف کر دے وے، انہوں کاروباری طور تے دے دے وے، وہ دی مرضی ہے، ورنہ خامن دا حق ہے کہ جیڑا مہر مقرر کیتا جائے او مہر اپنی عورت نو، اپنی بیوی نو ادا کرے۔ اللہ او دے واسطے اے بھی ضروری نہیں، جیڑا مسئلہ اساں بنایا ہے نا کہ شرلیاں پٹاخیاں تے لکھاں روپے خرچ ہو گیا نے، کنجراں ڈوماں تے لکھاں روپے خرچ کر دیتے نے، تے مولوی صاحب نکاح پڑھان لگے، حق مہر کنا شریعتی حق مہر جی 32 روپے۔ انا للہ و انا الیہ راجعون، کیڑی شریعت نے 32 روپے حق مہر مقرر کے؟ کوئی شریعت نہیں، نہ قرآن اندر، نہ حدیث اندر، نہ فقہ اندر کوئی حق مہر دی رقم مقرر نہیں۔ جدو گھروں دین دی واری، بیبیاں نو دین دی واری ہوندی ہے، جس عورت نے تیرا گھر وسانا ہے، جس عورت نے تیری آن والی نسل دی تربیت کرنی ہے، انہوں دین دی واری آئی۔ شریعتی حق مہر جی 32 روپے 10 آنے، کیڑی شریعت نے حق مہر مقرر کیتا ہے؟ حق مہر خامد دی استطاعت دے مطابق ہے۔ خامد دی ماہانہ کمائی 10,000 ہے تے تسی آکھو جی حق مہر 10 لاکھ بننا ہے، اے بھی زیادتی۔ تے خامد دی کمائی مہینے دی 10 لاکھ ہے تے حق مہر 32 روپے، اے بھی اے عورت دے زیادتی ہے، او مرد دے زیادتی ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا مہر عورت دی ملکیت انہوں ادا کرنا چاہیے دائے، اپنی مرضی نال جتھے چاہے عورت خرچ کر سک دیئے۔ میں قربان جاواں، اے تربیت کرنے والی ذات کون ہے؟ جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک دن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ خطبہ ارشاد فرما رہے ہیں، آپ نے حالات نظر رکھ دیا کو حق مہر مقرر کرن دی کوشش فرمائے، اینا حق مہر ہونا چاہیے تے سارے ممبر امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا حکمران امیر المومنین آپ ممبر تے تشریف فرمانے خطبہ ارشاد فرمان دینے بیا، آپ نے مقرر کرن دی کوشش کی تھی حق مہر تے ایک عورت نے اٹھ کے تے امیر المومنین نو مخاطب کیتا، کہنے لگی حضرت تسی کیویں حق مہر دی رقم مقرر کر سکتے ہو جبکہ قرآن نے آکھیا وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَكَانَ زَوْجٍ وَآتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنْطَارًا فَلَا تَأْخُذُوا مِنْهُ شَيْئًا، پاویں تسی ایک بہت بڑا خزانہ حق مہر دے طور تے اپنیاں بیویاں نو ادا کرو، جدوں قرآن نے مقرر نہیں کیتا تے تسی کیویں مقرر فرما رہے ہو؟ میں قربان جاواں، ایسے حکمران زمین تے اللہ دی رحمت دا سایہ ہویا کر دینے۔ تے سارے بازار امیر المومنین نے اے نہیں محسوس کیتا کہ میرے سامنے بول کے میری گستاخی تے بے ادبی کر دیتی ہے، بلکہ عمر فرمان دینے جو اس بی بی نے آکھیا بالکل صحیح آکھیا ہے، جو عورت نے آکھیا صحیح آکھیا۔ میریو ماں میریو بہنوں، اسلام نے کی عورت نو حق عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے خیرکم خیرکم لأہلہ، خیرکم خیرکم لأہلہ، تو آڈے چو بہترین بندہ اوے جیڑا اپنی بیوی واسطے بہترین اور تو انو حق کی ویدے چاہی دے نے۔
خیرکم خیرکم لأہلہ، تواڈے وچوں بہترین بندہ ہووے جڑا اپنے گھر والیاں واسطے اپنی بیوی واسطے بہترین ہے۔ تے میرے آقا علیہ السلام نے اپنی ذات گرامی دی طرف اشارہ کر کے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، تے میں تواڈے سارے نالوں اپنے گھر والیاں واسطے بہتر، میں تواڈے سارے نالوں اپنے گھر والیاں واسطے اپنیاں بیویاں واسطے بہترین۔ اس واسطے ماں اپنی بیٹی نو گھروں ٹورن لگیا اچھی نصیحت کریا کرو، اچھی تربیت دا اظہار اے نہ آکھیا کرو جا کے انہاں دے ناکے چ دم کر چھڑنے، کسے نو اچھی سا نہ لین دئی، کسے نو چاج نہ بولن نہ دئی، تیرے سامنے کسے دی جرت نہیں ہونی چاہی دی کوئی اچھی سا لے جا نہیں۔ اے نہ تربیت کر عقل مند ماما سیانیاں تے دنا ماما جیڑیاں نے او تربیت کیسی کر دیا نے، بیوی سو جو خامد نو رکھے راضی، بیوی سو جو خامد نو رکھے راضی، تے منے اوس دے سب اشاریاں نو، ماں ٹور دیاں تینوں مت دیندی، ماں ٹور دیاں تینوں مت دیندی، نیتیے میری اس گل دا خیال رکھیں، جتھے خاون تیرا اپنے پیر رکھے، جتھے خاون تیرا اپنے پیر رکھے، دیئے اوتھے تو سر دے وال رکھیں، تے شکر رب دا کری ہر حال اندر، شکر رب دا کری ہر حال اندر، نالے اپنا آپ سنبھال رکھیں، جیڑی چال شعیب دیتی چلی، تیے اوہی زمین تے چال رکھیں۔ عقل مند تے سیانیاں تے دنا عورتاں اپنی بیٹی دی اے تربیت کر کے پیج دیا نے کہ بیٹی اسلام دیاں حداں تصور کرنا، ماپیاں دی تے پراواں دی عزت دا خیال کرنا، اور اے ساریاں چیزاں تو پہلا انہاں تو ود کے تو اسلام اور صاحب اسلام دے فرامین دا احترام کرنا۔ ایسیاں اولاداں مستقبل دے آن والیاں نسلاں دی ایسی تربیت کرن گیاں کہ پھر اس زمین تے چلن گے، آسمان تو اللہ دیاں رحمتاں دا می وسے گا۔ اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم۔